ایک واری تے کریے دیدار سونے دی نگری دا او چلو چلیے نبی دے گھر بار ایک واری تے کریے دیدار سونے دی نگری دا ویکھو کڈے چنگے اونا لوکاں دے نصیب نے رہندے جیڑے روزے پاک دے قریب نے جنہ ویکھی مدینے دی بہار او جنہ ویکھیے مدینے دی بہار پوچھو اونا کولو لوگو سارے کاروبار سونے دی نگری دا چلو چلیے نبی دے گھر بار ایک باری تے کریے دیدار سونے دی نگری دا جنہ تھام دیا رب قسم اٹھائے جتھے جبرائیل قرآن لے کے آئے او جنہ تھام دیا رب قسم اٹھائے جتھے جبرائیل قرآن لے کے آئے پیار کیتا خود پیار کیتا رب خود رب رحمان کڈے سونے نے مدینے دے بازار سونے دی نگری دا اوے ویکھیے ایوب والا کیسا او مکانے جتھے آقا دی ہوئی پہلی واری مہمانے اوے جی ویکھیے ایوب والا کیسا او مکانے جتھے آقا ہوئے پہلی واری مہمانے جتھے ڈاچی اتھوں لتھے سرکار اوے جتھے ڈاچی اتھوں لتھے سرکار کڈا شان والا ہو سی گھر بار سونے دی نگری دا یار جی دے سونے صدیق تے جرار ہن سونے عثمان نالے حیدر قرار ہن جتھے دین دے رے اذان بلال وہ جتھے دین دے رے اذان بلال لب جاوے سانو قرب و جبار سونے دی نگری دا چلو چلیے نبی دے گھر بار ایک باری تے کریے دیدار سونے دی نگری دا سونے دی نگری دا